خسرو خسرو کرتی نہیں میں، آپ خسرا ہوئی۔ خسرا کہو سہیلیو، مینوں مرد نہ آکھے کوئی۔ شاعر دی روح نال معذرت نال اج گل کراں گے خسریاں دی۔ خسرا بڑا ہی ستھرا لفظ۔ خسرا جدوں وی بندے دے ذہن چ آندا تے اک خاص شخصیت بندے دے ذہن چ آندی ہے۔ خسرے سوائے غمی دے ہر جگہ پائے جاندے نیں، منگنی تے، برات تے، ولیمے تے، عقیقے تے، ختنیاں تے، تے بعض اوقات جناب دن دیہاڑ تے وی ساڈے بوہے مل کے بیٹھے ہوندے نیں۔ خسریاں دے اپنی زبان، اپنے انداز، اپنے اطوار تے اپنے طور طریقے ہوندے نیں۔ خسرے جناب اگر کوئی ایہناں نال پیار نال گل کرن تے کہن گے، "توں ساڈے نال دا آں۔" تے جے کوئی غصے نال بولے تے کہن گے، "خیر ہووے بابو، تیری خیر ہووے۔" ہیں؟ خسریاں چ تے ساڈیاں چ جناب تاڑیاں دا فرق ہے، اور خسریاں دی زندگی چ تاڑیاں دی اہمیت بڑی ہے۔ ساڈیاں تاڑیاں تے خسریاں دی تاڑیاں۔ ہیں، میں جناب دیسی خسریاں دے فیشن توں تے بندہ صدقے جائے، ہیں۔ منہ تے کریماں لا کے تے جناب اوہ منہ چٹا کر لیا، لیکن اڈیاں فیر پاٹیاں۔ اج تہانوں میں جناب اپنی زندگی دے وچوں تن خسریاں دے ریلیٹڈ واقعہ سنانا۔ پہلا واقعہ سنو، میں جناب ایم اے دے پیپر دین ڈیا، پیپر دین ڈیا تے گرمی بڑی، میں واپس گھر جان ڈیا روڈ تے پیدل، تے جناب میرا اتے دھیان پیا تے خسرے بیٹھے، تے میں سوچیا کہ یار انہاں نوں وی بڑی بھکھ لگی دی ہونی ہے تے کیوں نہ انہاں دا بھلا کریے۔ تے میں تھلوں جناب درجن اک کیلے تے اتے چل گیا۔ جلے میں کیلے لے کے اتے گیا تے اندر وڑیا ہی ہاں تے مینوں سمجھ نہیں آئی، اک خسرے نے مینوں جناب کھچ کے آؤں کیتا، مینوں کٹن ہی پے گیا۔ مینوں سمجھ نہیں آئی، میں پتہ نہیں کی کر بیٹھا میں جناب۔ اوہ فیر دوسرے خسرے نے کہیا، "نہیں، ایہہ بندہ چنگا، ساڈے واسطے کیلے لے کے آیا ہے۔" اوہ فیر بعد چ مینوں پتہ چلیا کہ اج جناب انہاں نے اپنی جیہڑی چٹائی پائی دی سی نا، اوہنوں صاف صوف کیتے دا سی تے جناب اوتھے انہاں نے کوئی محفل مفل کرانی سی۔ اک چیز تسی نوٹ کیتی ہونی ہے کہ جناب ساڈے علاقے چ خسرے ہوا چ ہی ہوندے نیں، کدی انہاں نوں میں زمین تے رہندے نہیں ویکھیا، ہمیشہ فرسٹ فلور تے ہی پائے جاندے نیں۔ اک دن جناب، دوسرا واقعہ سن، اک دن ساڈا اک بیلی، اوہنے کہیا کہ میرا فلانا خسرا واقف کار ہے تے آؤ اوہنوں ملن چلیے۔ تے اسیں کہیا آؤ چلیے۔ اسیں چل گئے ملن بھائی اوہنوں۔ دعا سلام لین ڈیا سی تے میں کہیا میرا کی کم ہے، تے میں بالکنی چ جا کھلو گیا، انج کر کے میں ٹیک لا لئی ہے۔ چٹا سوٹ میں پایا، ٹیک لا کے میں کھلوتے نا، اوہ گلاں باتاں کیتیاں اوہنے تے واپس آئے۔ واپس آئے تے جناب فیر پروگرام بن گیا کہ آؤ آنڈے والے برگر کھائیے۔ تے اس دور چ آنڈے والے برگر کھانا عیاشی سمجھی جاندی۔ اسیں جناب آنڈے والے برگر کھان چل گئے تے پورا شہر جناب پیدل اسیں گاہ تا، فیر تھک گئے آں۔ گھر دے لاگے میں پہنچیا تے کسے بندے نے مینوں دسیا کہ ملک جی، تہاڈے تے جناب پچھواڑے تے خون لگے دا۔ میں پچھے ویکھیا تے واقعی خون لگے دا۔ میں ڈر گیا، میں ارے کی ہویا؟ بعد چ بڑی تحقیق کرن توں بعد پتہ چلیا کہ اوہ خون ہے نہیں جناب، پان دا تھک سی۔ اوہ نھیرا سی، جتھے میں بالکنی چ انج کر کے ٹیک لا کے نہیں کھلوتے دا، ہیں، اوتھے جناب کسے نے تھکے دا سی تے مینوں پتہ نہیں، تے میں اوتھے ٹیک لائی تے پچھے خون لگ گیا۔ خیر، جتھے میں گیا دا سی، اوہدے سامنے اک ہور خسریاں دا ڈیرا سی۔ اوتھے اسیں گئے تے اوتھے اک بڑی سوہنی کڑی بیٹھی سی، آئے ہائے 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 ہائے، تے رس ملائی کھلائے۔ تے میں تھوڑی دیر بعد مینوں احساس ہو گیا کہ کڑی ہے نہیں جناب۔ لیکن میں کہنا ایڈی سوہنی کہ جلے اوہ تھلے اتری نا تے اسیں اوہدے مگر اترے۔ سالاں سال بعد میں جناب فیر اس ڈیرے تے اپنے یار نال گیا تے میں وی پچھیا کہ جناب اسیں پچھلی واری آئے سی تے ایتھے اک کڑی ہیگی سی، رس ملائی کھان ڈئی، تے انہاں نے دسیا کہ جناب اوہ ہن جناب تبلیغ تے چل گئی دی۔ تے اوتھے جناب میرا دل بڑا خوش ہویا تے اوہ اک پڑھے لکھے بندے دی گل میرے ذہن چ آئی، ایہدا ترجمہ سنیو کہ جیہڑا ہر بزرگ دا اک ماضی ہوندا ہے تے ہر گناہگار بندے دا اک مستقبل ہوندا۔ پتہ نہیں اج میں تہاڈے نال کی کر بیٹھا۔ میں گل اصل چ کرنا چاہندا سی خسریاں دی، انہاں دے فیشن دی، انہاں دے انداز دی، ہیں، انہاں دیاں ویلاں دی جناب، انہاں دیاں ودھائیاں دی، انہاں دے سویگ دی، انہاں دی پہچان دی۔ پر اج جناب پٹریوں لتھ کے میں جناب واقعہ لا گیا۔ خیر، خسرے ساڈے معاشرے دا اہم حصہ نیں، جیہڑے ساڈیاں زندگیاں دیاں خوشیاں نوں چار چن لاندے نیں۔ تے آخر تے سجنو، اک ہی گل ہے کہ کدی وی خسریاں نال زیادتی نہیں کرنی۔ ہسدے وسدے رہو۔ ملدے ہاں اگلی ویڈیو چ۔ ویڈیو چنگی لگے تے لائک کرو تے شیئر کرو تے سبسکرائب کرو۔